ماں باپ راضی ہے تے سمجھو رب راضی ہے۔ اگر ماپے ناراض نے دوست منا لے، صلح کر لے، ماپیاں دے نال مقابلے ہی نہیں کری دے، ماپیاں دے نال سچ کوڑ نہیں نتاری دا، ماپیاں دے نال قانون کہتے نہیں چلی دے، ماپیاں دے نال مقابلہ بازیاں نہیں کری دیاں، بلکہ کی آندے قرآن پاک وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ احسان احسان نہیں سمجھے میرے بھائی، کوئی بندہ کسے پریشانی دی اندر، کوئی بندہ کسے مجبوری دے ٹائم تے، کوئی بندہ کسے اوکھے وقت دی اندر تیرے نال ہیلپ کر دے وے، تو یار تو تے میرے تے احسان ہی کر چھڑیا ہے، اس بندے دا بڑا میرے تے احسان ہے، او فلانا بندہ میرا محسن ہے۔ اللہ قرآن اندر فرما دے اوے تو قانون کہتے دیاں گلاں ماپیاں نال کردا ہے، او تو پریاں پچیتاں دیاں گلاں ماپیاں نال کردا ہے، او تو مقابلے دیاں گلاں ماپیاں دے نال کردا ہے، او تو عدل انصاف دیاں گلاں ماپیاں نال کردا ہے، تے رب آندا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، والدین دے نال احسان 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 کرنے والدین دے نال۔